الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة
وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. ہر قسم دی حمد و ثنا اللہ رب العزت واسطے، او اللہ جو مالک خالق رازق حاکم حاجت روا اور مشکل کشا ہے، اللہ وہ ذات ہے جنہی کسی دی محتاج نہیں بلکہ قبراں والے مزاراں والے درباراں والے سارے اس رب العالمین دے محتاج نے، لیکن اللہ پاک کسی دا محتاج نہیں۔ بے شمار انگل درود و سلام امام الانبیاء امام المرسلین امام کائنات سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی دے۔ دوستوں اور بزرگوں، پردے دے اندر بیٹھ کر کے سننے والی معززات مکرمات میری ماں اور بہنوں، اللہ پاک کا بے حد شکر ہے کہ اللہ پاک نے اس غیر گزرے دور دے اندر سانو اپنے گھر دے اندر آنے کی توفیق عطا فرمائی ہے۔ اللہ کی دعا ہے اللہ ساڈا اج دا مل بیٹھنا، مسجد اندر آنا، خطبہ جمعہ سننا سنانا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ سامعین حضرات، میں قرآن دے حوالے دے نال چند گزار شاد کرنا چاہنا۔ اللہ کی دعا ہے اللہ صحیح معنی دے اندر بیان کرنے کی توفیق عطا فرمائے۔ سب تو پہلے قرآن مجید دے چند نام نے جنہیں اللہ پاک نے قرآن دی آیتاں بنائیاں نے کہ اللہ دے قرآن دا نام ہے قرآن۔ اللہ فرماتے نے والقرآن المجید۔ پھر اللہ دے قرآن دا نام ہے فرقان، تبارک الذی نزل الفرقان علی عبدہ۔ پھر اللہ دے قرآن دا نام ہے قرآن کریم، فرمایا انہ لقرآن کریم۔ پھر اللہ دے قرآن دا نام ہے نور، فرمایا وَأَنزَلْنَا عَلَيْكُمْ نُورٌ مُبِينًا۔ اللہ پاک دے قرآن دا نام ہے شفا، فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ۔ اللہ پاک دے قرآن دا نام ہے حکیم، فرمایا تِلْکَ آیاتُ الْکِتَابِ الْحَکِیم۔ پھر اللہ پاک دے قرآن دا نام ہے ذکر مبارک۔ اللہ پاک نے اس لفظ کا ذکر قرآن پاک دے اندر ہے جو کہتا ہے وَهَذَا ذِكْرٌ مُبَارَكٌ أَنزَلْنَاهُ۔ تے ایک اللہ پاک دے قرآن دا نام ہے برہان۔ ایدہ بھی اللہ پاک نے تذکرہ جو کہتا ہے قَدْ جَاءَكُمْ بُرْهَانٌ مِّن رَبِّكُمْ۔ امام سیوطی رحمت اللہ علیہ نے لکھا ہے کہ قرآن مجید دے کم از کم 55 نام نے ذاتی اور صفاتی۔ اسی تے قرآن سے نا جی قرآن مجید، قرآن حکیم، قرآن پاک۔ امام سیوطی رحمت اللہ علیہ نے لکھا ہے کہ اللہ پاک نے قرآن پاک دے 55 نام رکھے ہیں، 50 دے 55 نام رکھے ہیں۔ اللہ اکبر اللہ، قرآن بڑی شان والا ہے، قرآن بڑے مقام والا ہے۔
فرمایا جس طرح جن دنوں دے وچ جمعۃ المبارک سارے دنوں دا سردار ہے، جس طرح اللہ اکبر نبیوں دے وچوں کائنات دا پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سارے نبیوں دا سردار ہے، اسی طرح ہی قرآن مجید ساری کتاباں دی سردار ہے۔ اے قرآن دی شان اور قرآن دا مقام اللہ اکبر تے اللہ فرماندے نے جیڑا بندہ ساڈے قرآن تو منہ پھیر لے، ساڈے قرآن دے مطابق فیصلے نہ کرے، فرمایا وہ بندہ فاجر ہے، وہ بندہ فاسق ہے، وہ بندہ کافر ہے۔ فرمایا اگر تسی چاہتے ہو کہ فیصلے صحیح ہون، فرمایا قرآن مجید دے مطابق فیصلے کریا کرو، جی میں قرآن مجید فیصلہ دستا اوویں فیصلہ کریا کرو۔ اللہ اکبر، اللہ قرآن جیسی اللہ فرماتے نے کوئی کتاب اسی بنائی کوئی نہیں، بلکہ میں نے کیا کرنا کہ اللہ پاک دے کول کوئی ایسی چیز ہے ہی کوئی نہیں جی قرآن مجید کو ود کے ہوئے۔ اللہ اکبر، اللہ تے قرآن دی شان اللہ فرماتے نے اسی قرآن دا فیض، قرآن دے محافظ اسی خود ہاں، اسی ان دی حفاظت خود کرنی ہے۔ کیویں قرآن کو پوچھئے، اللہ فرماتے نے آواز آندی ہے انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ فرمایا سے اس قرآن نو نازل کیتا ہے نبی پاک دے اوتے، اس قرآن دے محافظ بھی اسی آپ، ان دی حفاظت بھی اسی آپ کرنی ہے۔ پھر اللہ پاک نے حکم دیتا ہے کہ تسی قرآن دی تعلیم نو مننا ہے، قرآن دی تعلیم نو سیکھنا ہے، قرآن دی تعلیم دے نال نال چلنا ہے، قرآن دی تعلیم دے مطابق فیصلے کرنے نے۔ تے اللہ فرماتے ہیں جڑا ساڈے قرآن دی تعلیم دے مطابق فیصلے نہیں کرے گا، اللہ فرماتے ہیں وہ بندہ فاسق ہے، وہ بندہ فاجر ہے، وہ بندہ کافر ہے۔ کتے لکھیا ہے یہ قرآن کہہ رہا ہے وَلَمَّ مَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الْكَافِرُونَ۔ فرمایا جڑا بندہ ساڈی بھائی تو انکار کرے گا، قرآن دے مطابق فیصلے نہیں کرے گا، فرمایا وہ بندہ کافر ہے، اس بندے نو اسی کافر کہیا ہے۔ اگے بھی فرمایا اللہ فرماتے نے وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ فرمایا جڑی کتاب اسی نبی پاک دے اتاری ہے، جڑی کتاب اسی اپنے پیغمبر تے اتاری ہے، جڑی کتاب اسی اپنے آخری نبی تے اتاری ہے، فرمایا جڑا بندہ ان دے مطابق فیصلے نہیں کرے گا، فرمایا بندہ بدکار ہے، وہ ملفاسقون، وہ بندہ فاسق ہے، وہ بندہ فاجر ہے۔ اور اللہ نے یہ بھی دسیا ہے کہ جڑا بندہ قرآن دے مطابق فیصلہ نہیں کرتا وہ بندہ ظالم ہے۔ فرمایا وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ۔ فرمایا بندہ ظالم ہے، وہ بندہ فاجر ہے، وہ بندہ فاسق ہے، وہ بندہ کافر ہے۔ اور لوگوں اللہ فرماندے نے جڑا بندہ ساڈی کتاب تو یعنی قرآن مجید تو اللہ اکبر منہ پھیردا ہے، دور ہونا چاہتا ہے، اللہ فرماندے نے کل قیامت والے دن اسی انہوں انیا کر کے اٹھاواں گے۔ استغفر اللہ، اللہ اکبر۔ جڑا بندہ ساڈی کتاب تو دور جاوے نسے، فرمایا قیامت والے دن جدو اٹھے گا انیا کر کے اٹھا لے گا۔ اندی کی دلیل قرآن پہ بولتا ہے، فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنتُ بَصِيرًا۔ فرمایا کالا کذالک اتتک آیاتنا فنسیتا کذالک اليوم تنسا۔ ترجمے
गौर करया जे। अल्लाह फरमांदा है, अल्लाह फरमांदे ने जेड़ा बंदा साडी किताब तो दूर जांदा है असीं उहदी जिंदगी तंग कर देने आ। जेड़ा बंदा साडी किताब तो दूर नसदा है असीं उहदी मईशत नूं तंग कर देने आ, असीं उहदी रोजी नूं तंग कर देने आ, उहदी जिंदगी तंग कर देने आ, उहदा जीना तंग कर देने आ, उहदी जिंदगी तंगी अंदर पा देने आ। ते फरमाया कल क़यामत वाले दिन जो उठेगा अन्ना अन्ना होके उठेगा, असीं अन्ना करके उठावांगे। बंदा सवाल करेगा अल्लाह सोहणिया दुनिया ते रहंदे मेरियां अखां सन, मैं वेखदा रहा, मैं सब कुछ वेख्या, मैं दुनिया वेखी है, पर अल्लाह सोहणिया अज अन्ना करके उठाया ही। अल्लाह फरमानगे तू दुनिया ते रह के साडी किताब दा इनकार करदा रहा, साडी किताब तो दूर जांदा रहा, जिवें तू साडी किताब नूं भुल गया से अज असीं तेनू भुल गए हां। अल्लाह अकबर। दोस्तों बुजुर्गों कुरान की बड़ी शान है, कुरान का बड़ा मुकाम है। अल्लाह फरमाते ने बंदा जो उठाया जाएगा अखां की बनाई खत्म हो जाएगी, अद्धा होगा, फिर सवाल करेगा अल्लाह एडियां एडियां मोटियां अखां दुनिया ते रह के मेरी बनाई है सी, अज मैनू उठाया ही ते अन्या करके। आवाज आएगी तेनू असीं सजा दित्ती है कि तू साडी किताब तो इनकार कीता सी, साडी किताब तो दूर नसदा रहा है। ते फरमाया असीं तेनू सजा दित्ती है, हुण अन्या अन्ना ही रहेगा, तेनू अन्या करके उठाया है। ते अल्लाह फरमाते ने असीं इस कुरान नू शफा बनाया है, इस कुरान नू असीं रहमत बनाया है। और इहदी की दलील फरमाया वनुनज़्ज़िलु मिनल कुरान मा हुवा शिफाउन व रहमतुल लिल मुमिनीन। इस किताब नू रूहानी तौर ते भी शफा बनाया है, जिस्मानी तौर ते भी शफा बनाया है। असी इस किताब नू हर लिहाज नाल शफा बना छड्या है, मोमिनां दे वास्ते रहमत बना छड्या है। और वो जिस्मानी और रहमानी अल्लाह अकबर जिस्मानी तौर ते किवें शफा है जिन्ना सहीह बुखारी दे अंदर आउंदा है, नबी पाक दे चंद सहाबा इकराम अज सफर अंदर जा रहे ने ते रास्ते अंदर रात पै गई, अंधेरा हो गया। एक बस्ती दे कोल गया, बस्ती वाले दे कोल गया, जो जाके कहन लगे असीं मुसाफिर हां ते सानू तुहाडे कोल रात रहना चाहते हैं, असीं रुकना चाहते हैं, सानू इत्थे आराम करन दिओ, सानू भुख भी लगी है, खाना खिला दिओ। उन्हां आख्या कि ना असीं आराम करन देना है ते ना तुहानू असीं खाना देना। अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा इकराम अज ना बाहर किसी जंगल ते डेरा ला लिया, उत्थे रात गुजरी। अल्लाह की मर्जी जरा उस बस्ती का है ना सरबराह बादशाह या कोई बड़ा, उन्होंने किसी मौजूद चीज ने वढ़ लिया, उन्होंने सप वढ़ गया। हूँ बड़े परेशान ने कि की करिए। इन्हों चो पिछों कुछ कह लगे वो जरा काफिला मक्कियों आया या मदीनों आया, उन्होंने चो ना उन्हें को पूछो कि तुहाडे जो कोई दम कर लेंदा होवे। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा दे कोल बंदे आए, आके कहने लगे साडा जो सर बड़ा है उन्होंने सप वध गया ते तुहाडे चो कोई बंदा दम करने वाला है। ते अल्लाह दे नबी दे सहाबी कहने लगे दम करांगे पर फ्री नहीं करना, दम नहीं करांगे शफा भी मिलेगी पर असीं फ्री नहीं करना। ते है भी इस लायक सन, तुसीं सानूं रोटी भी नहीं खुआई, आपदे कोल रहन नहीं दिता, दम करांगे पर पैसे लवांगे। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा नाल 40 बकरियां मुकर्रर हो गईयां ने। मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी ने सूरत फातिहा पढ़ी है, दम कीता है, अल्लाह ने शफावां अता कर छड्डियां ते 40 बकरियां ले लईयां। हुण टेंशन लग गई है, 40 बकरियां ते ले लईयां ने, पता नहीं साडे वास्ते हलाल नहीं या हराम ने। और दोस्तां जदों भी माल आवे चक्करिया कर, हलाल या हराम में पकड़ पकड़ के खाया कर। अल्लाह अकबर। मेरे नबी दे जान सारी बकरियां ले लियां ने, दम कीता है, हुण टेंशन लग गई। आख्या नबी दे कोल जावांगे, मुर्शिद पाक दे कोल जावांगे, जावांगे सारी गल पूछांगे। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा आका अलैहिस्सलातु वस्सलाम कोल आ गए। अल्लाह दे नबी जी इंज इंज करके असीं एक बंदे नूं दम कीता है, अल्लाह ने शफावां दित्तियां ने, उन्हां कोल 40 बकरियां लईयां ने। ते आप फरमाते ने मेरे साहब भी पहले ये दस पढ़िया की सी, अगर 40 बकरियां लईयां ने हलाल हराम दा अल्लाह अकबर अल्लाह गल करनी है, अगर पढ़िया की सी। ते
فرمایا محبوب سونیا تہاڈی تعلیم تے عمل کیتا سی سورۃ فاتحہ پڑھ کے دم کیتا ہے اللہ نے شفاواں عطا کر چھڈیاں نے میرے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابی بکریاں تیرے واسطے حلال نے انہاں دا دودھ بھی پی تے انہاں دا گوشت بھی کھا یہ دو گلاں ثابت ہوئیں ایک تو دم کرن دے پیسے لینا جائز ہے دوسری گل یہ کہ اللہ پاک نے قرآن کو شفا بنایا ہے قرآن والا دم کرانا چاہیے اللہ پاک نے قرآن جسمانی طور تے بھی شفا بنایا ہے اور روحانی طور تے بھی شفا بنایا ہے مکے والے میرے نبی دے دشمن مکے دے کافر میرے آقا دے دشمن انہاں ارادہ کر لیا ہے کہ نعوذ باللہ محمد نو قتل کر دینا ہے محمد نو مکیوں کر دینا ہے اللہ اکبر قرآن جو نقشہ کھچدا ہے قرآن کہندا ہے مکے والے ارادہ کیتا وا اذ یمکروا بکلذین کفروا لیثبتوک او یقتلوک او یخرجوک وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ انج مکے دے کافر آئے نے آ کر کے میرے مصطفیٰ دے گھر نوں گھیر لیا ہے انج کر کے ارادہ کیے کہ محمد نعوذ باللہ قتل کر دینا ہے آسمان تو آواز آئی آسمان تو پیغام آیا محبوب سونیا مکہ چھڑ کے مدینے چلے جاؤ اللہ سونیا انج بعد میں تلواراں والے کھڑے نے ہتھیاراں والے کھڑے نے اللہ مکے سے کافراں نے میرے گھر نوں گھیریا ہوا ہے فرمایا محبوبہ پریشان ہون دی لوڑ کوئی نہیں ٹینشن لین دی لوڑ کوئی نہیں قرآن پڑھنا تہاڈا کام ہے انہاں نوں انیا کرنا میں رب العالمین دا کام ہے محبوبہ قرآن پڑھنا شروع کر دیو اللہ فرمایا محبوبہ قرآن پڑھو انج مٹی دی مٹھی پڑھو انہاں ول سٹ دیو میں سارے نوں انیا کر دیاں گا میرے مصطفیٰ نے قرآن پڑھیا تے پڑھ دے کی نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون میرے آقا قرآن پڑھتے جا رہے ہیں فرمایا انا جعلنا فی اعناقهم اغلالا فهي على الاذقان فهم مقمحون وجعلنا من بين ايديهم سدا ومن خلفهم سدا فاغشيناهم فهم لا يبصرون اللہ اکبر اللہ مٹی دی مٹھی پری احمد پیارے نے کافراں ول سٹی انے ہو گئے او سارے نے اوے ایتا یاسین دیاں پڑیاں نبی سہارے نے نکل گئے دھویں کر دے حمد قدیر دی اللہ اکبر اللہ لوگوں میرے مصطفیٰ نے قرآن پڑھیا ہے اللہ نے اللہ اکبر رشتے بنا چھٹے نے اللہ نے دشمن دی شر کو بچا لیا ہے اور یار قرآن ڈاکواں سنے ہیں اللہ والے بن گئے قرآن بدماشاں سنے ہیں اللہ والے بن گئے قرآن زانیاں سنے ہیں اللہ والے بن گئے اینڈ ایک میرے مسجد نبی آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبی دے اندر آمدے نے ویکھیا کہ ایک بندہ مسجد اندر بیٹھا ہے رات دی تاریکی ہے بندہ پہچان اندر نہیں آ رہا میرے آقا پوچھتے ہیں کون ہے فرمایا میں مسجد بھی بنبیاں مسجد کی گل ہے کیوں پریشان بیٹھا ہے اللہ دے نبی جی میں جدوں مشرک سا میں جدوں کلمہ نہیں سی پڑھیا میں زنا بھی کرنا سا میں شراب بھی پیتا کرنا سا اللہ دے نبی جی میں چوریاں بھی کرنا سا میں بوبے سونے پرانی عادت پئی ہے جدوں دا کلمہ پڑھ لیا ہے جدوں دا میں قرآن سنیا ہے میری وہ عادت میں مسلمان ہو چکیا ہاں لیکن پرانی عادت رہی ہے وہ میری نہیں جان
جاندی اللہ دے نبی جی میں ٹینشن اندر ہاں فرمایا مرشد میرے مسجد ٹینشن نہیں لینی تو انج کریا کر چوریاں کریا کر مسئلہ سمجھا جی مسجد تو چوریاں کریا کر اللہ دے نبی جی اسلام چوری دی اجازت نہیں دیتا فرمایا مرشد تینوں کامی ایسا دساں گا کامی ایسا دساں گا تیری عادت نہیں پوری ہوئے گی عرشاں تے رب راضی تے زمین تے میں مصطفیٰ راضی ہو جاواں گا فرمایا مرشد بڑے حیران پریشان کہ کیڑا ایسا کام ہے کہ چوری بھی کرنی ہے تے رب بھی راضی تے رب دا رسول بھی راضی مرشد کہن اللہ دے نبی کہن لگے جا مرشد مکے دیاں جیلاں اندر چلا جا مکے دیاں جیلاں دے اندر غریب مسلمان بند نے انہاں نوں چوری کر کر کے رہا کر کے مدینے دے راہ پائی جا آسمان تے رب راضی ہو جائے گا زمین تے میں مصطفیٰ راضی ہو جاواں گا انہاں قرآن دے مطابق جڑی گل میں کرنا چاہنا حضرت مرشد بیان کر دے نے میرا گزر جاندیاں ایسے محلے تو ہویا ہے جتے میری محبوبہ ایک اناگرمی عورت رہندی ہے کافرانہ دور دے اندر میری اللہ اکبر او محبوبہ سی میں انہاں نال محبت کرنا سا اج رات دی طریقی مرشد بیان کر دے نے میں ادھر گھر کولوں گزرن ڈیا اے اپنے چبارے تو مینوں ویکھ کے کہندی ہے کہ آپ مرشد ہے ہاں میں مرشد ہاں کہن لگی نے مرشد کتنی دیر تو میں تیرا انتظار پئی کرنی ہاں اج رات میرے تے تیری رات میرے بستر تے گزرے گی اج تیری رات میرے کول گزرے گی مرشد اج تیری رات میرے کول گزرے گی آپ کٹھیاں رات گزاراں گے مرشد کہن لگے انہاں کو سن لے جس نبی دا میں کلمہ پڑھ لیا جدوں دا میں قرآن پڑھ لیا اللہ نے دل نور نال منور کر چھڈیا ہے میں جدوں دا قرآن پڑھیا ہے اللہ نے دل صاف کر چھڈیا ہے جس نبی دا میں کلمہ پڑھیا ہے اونے غیر مرم عورتاں ول ویکھنا بھی حرام کر چھڈیا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ میں ایسے قرآن کو شفا بنایا ہے روحانی طور تے بھی شفا بنایا ہے جسمانی طور تے بھی شفا بنایا ہے اللہ اکبر اللہ مرشد کہن لگے انہیں میرے پیچھے منڈے لا دیتے نے میں دوڑنا شروع کر دیتا ہے رات دی طریقی میں چپ جانا ہاں یہ لڑکے مینوں لب دے واپس آ گئے میں مکے دیاں جیلاں اندر گیا ہاتھ کڑیاں توڑنا وا بیڑیاں توڑنا وا قیدیاں نوں میں اللہ اکبر جیلوں باہر کرنا وا تے مدینے دے راہ پائی جانا وا تے مرشد کہندے نے میری عادت بھی پوری ہوندی رہی رب بھی راضی ہوندا رہیا رب دا رسول بھی راضی ہوندا رہیا یارو گل کرن دا مقصد ہے قرآن زانیاں سنیا رب والے بن گئے قرآن ڈاکواں سنیا رب والے بن گئے قرآن اللہ اکبر اللہ شراب پین والے سنیا رب والے بن گئے میں دسنا وا اج تینوں مینوں قرآن دا اثر کیوں نہیں ہوندا کدی قرآن نوں دل لا کے سنیا تے کر کدی قرآن دا مطالعہ کریا تے کر کدی قرآن دی تعلیم نوں پڑھیا تے کر قرآن کہندا کی ہے اللہ اکبر لوگو قرآن شرابیاں سنیا تے اللہ والے بن گئے ایک بدنام زمانے دا ڈاکو ہے جس شہر دے اندر جاندا ہے لوکی شہر چھڈ کے چلے جاندے نے مشہوری ہو جاتی ہے فلاں بندہ ڈاکو آ گیا جے اللہ اکبر اپنی چیزاں دی حفاظت کر لو اپنی عزتاں بچا لو اللہ اکبر ان دے سامنے ایک حسین و جمیل عورت آئی ہے بڑی اللہ والی اللہ کو ڈرن والی اللہ نال پیار کرن والی ہیں جی دی نظر اس عورت تے پہ جاندی ہے برائی دی دعوت دیندا ہے تے بی بی کہن لگی اللہ کو ڈر جا اللہ دے عذاباں کو ڈر جا مینوں اللہ دے عذاباں تو بڑا ڈر ہوندا ہے میں تیرے کے ہاتھ جوڑنی ہاں میں اللہ دے عذاباں تو ڈرنی ہاں میں برائی نہیں کرنا چاہندی کہن لگا نہیں بی بی ہن دھیان نال رات گزاری میں تیرے کول آواں گا میں تیری کندھ ٹپ کے آواں گا میں تیرے گھر وچ آواں گا میں تینوں ویکھاں گا تینوں کون بچاندا ہے اللہ اکبر اللہ اے بی بی جیڑی ہے رات سو گئی انج کر کے گھر دی دیوار پلانگ لگا ہے چلن لگا تے ایک
اللہ دا ولی لنگیا ہے، اللہ دا نیک بندہ لنگیا ہے تے ویکھ کے کہن لگا کیوں نہ میں قرآن پڑھ کے انہوں سناواں، ہو سکدا ہے اللہ انہوں ہدایت دے دے، اللہ انہوں حیا دے دے۔ اے اللہ دا ولی انج کولوں لنگیا تے قرآن دی آیت پڑھدا ہے علم یعنی للذین ان تغشا قلوبہم لذکر اللہ۔ نہیں آیا کہ مومنہ دے دل اللہ دے ذکر نال ڈر جان۔ یارو قرآن دی اینی کو آیت سنیے، اللہ اکبر، اللہ جڑا اتا پہ چڑھدا سی تھلے آ گیا، کہن لگا او وقت آ گیا اللہ دے ذکر نے ایمان تازہ کر چھڈیا ہے، کلمہ پڑھیا تے مسلمان ہو جاندا تے نام ایندا کی فضیل ابن عیاض رحمت اللہ علیہ، جڑا بندہ چوریاں کردا سی، جڑا لوکاں دی عزتاں نال کھیڈدا سی، جڑا شراباں پیندا سی، ہر ٹائم بیت اللہ دے اندر بیٹھا رہندا ہے، مکے دے اندر بیٹھا رہندا ہے، حجر اسود دے بوسے لیندا رہندا ہے، ہن ہر ٹائم اللہ کولوں معافیاں منگدا رہندا ہے، اللہ پہلے جو ہو گیا معاف کر دے، اللہ ہن معافیاں دے قلم پھیر دے، اللہ ہن میں غلطیاں نہیں کراں گا۔ وقت گزریا، انج وقت دا حکمران آیا ہے، فضیل نوں جاندا ہے، آندا فضیل یار میں سنیا ہے تو قرآن سن کے اللہ والا بن گیا ہے، تو جدوں دا قرآن سنیا ہی ساریاں برائیاں چھڑ دتیاں ہی، میرا دل کردا ہے میں تینوں انعام دیاں، میں تینوں تحفہ دیاں۔ حضرت فضیل کہن لگے رحمت میں تے جس گھر دے رب دے گھر وچ رہنا، میں تے کبھی اوندا کولوں دولت نہیں منگی، میں تے کبھی دنیا دا سوال اوندا کول نہیں کیتا۔ اللہ اکبر، وقت گزریا ہے، پھر ایک وقت آیا ہے، وقت دا حکمران پھر عرفات دے میدان دے اندر حضرت فضیل نوں ملدا، فضیل اج یار سوال کر لے، اج منگ لے، اج میں تینوں تیار ہاں۔ حضرت فضیل کہن لگے میں منگن لگا ہی تے دین واسطے تیار ہو جا، توجہ کریا جے گل بڑی سنن والی ہے۔ فضیل کہن لگے میں منگن لگا ہی دین واسطے تیار ہو جا۔ بادشاہ سی نا، وقت دا حکمران سی، تے کہن لگا تیرے اندر سوچدا ہوئے گا اے بادشاہت منگ لے گا، حکمرانی منگ لے گا، اونٹ تے گھوڑے منگ لے گا، دنیا دی دولت منگ لے گا۔ فضیل کہن لگے تو بادشاہ نا، انج کر مینوں رب کولوں جنت لے کے دے دے، میں رب دی جنت اندر جانا چاہنا وا۔ تے وقت دا حکمران کہن لگا مینوں تے خود نوں نہیں پتا کہ مینوں جنت ملنی ہے کہ نہیں، مینوں خود نوں نہیں پتا میں جنت اندر جانا ہے کہ نہیں۔ کائنات والے آنے ہو لوگ جنہاں نے قرآن سنیا ہے، پھر ایسی رب نال یاری رہی کہ دنیا تے بھی دل نہیں لگدا، دنیا دی دولت نال بھی پیار نہیں۔ اللہ اکبر، اللہ تے لکھن والے لکھیا ہے حضرت فضیل رحمت اللہ علیہ جدوں دنیا تو گئے نے، غسل دین والا بیان کردا ہے جدوں دنیا تو گئے نے انج لگدا پیا سی جویں فضیل ہسدا پیا ہے، تے کیوں نہ ہسدا؟ قرآن کہندا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ فرماندے نے میں انہاں لوکاں دے واسطے جنت اعلان کر چھڈے، تے جنت کسے بندے نوں نہیں پتا، چاہے کوئی بھابی ہے، کوئی سنی ہے، کوئی جو بندی ہے، کوئی بھی نہیں کہہ سکتا کہ میں جنت اندر جانا ہے سوائے میرے نبی تے صحابہ تو۔ اور لوگی تے اج کل جنت بھی وہ لبدے جتھے ڈانگاں پیندیاں، اے پاک بدن جا کے ڈانگاں کھا کے جنت دے اندر وڑدے نے۔ لوگوں اسی اس جنت اندر نہیں جانا، اسی اس جنت اندر جانا ہے جندا بوا آمد لال نے کھول دتا، اسی اس جنت اندر جانا ہے جندا دروازہ نہ آدم کھول سکدے نے، نہ نوح کھول سکدے نے، نہ ابراہیم کھول سکدے نے، نہ ابراہیم اسماعیل کھول سکدے نے، نہ یوسف کے نانی کھول سکدے نے، نہ عیسیٰ روح اللہ کھول سکدے نے۔ اسی یارو او جنت اندر جانا ہے جندا بوام نہ دلان نے کھولنا ہے، اسی اس جنت اندر جانا ہے جن دے بارے اللہ دا قرآن اعلان پیا کردا ہے، فرمایا وسیق الذین اتقوا الی الجنۃ زمرا
قرآن سن کے سبحان اللہ جڑا نہیں آتا وہ بندہ لان کیجے میں نہیں آکھیا اللہ دے نبی دا فرمان ہے فرمایا وسیق الذین اتقوا الی الجنۃ زمرا حتی اذا جاءوا وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین اندر جانا ہے جنہاں تذکرہ اللہ نے قرآن نے کیتا ہے فرمایا آمنہ دے لال بوا کھولن گے سچے صدیق ہون گے کھبے فروغ ہون گے میرے نبی دے صحابہ ہون گے میرے نبی دے جان نثار ہون گے اللہ دی قسم یقین تے ہونا چاہیے نا اسی بھی نال ہوواں گے اسی اللہ دی قسم اس جنت اندر جانا ہے جنہاں بوا میرے میرے پیر نے کھولنا ہے اسی اس جنت اندر جانا ہے جنہاں بوا انبیاء دے پیر نے کھولنا ہے اللہ اکبر اللہ میں صدقے قربان جاواں اور لوگوں میرے نبی دے صحابہ نے جنت اندر جانا ہے تے کیوں جانا ہے ابو بکر آئے اللہ اکبر جدوں آیا سی اور ابو بکر سی پھر عمر آئے قرآن نال پیار کیتا تے عمر سی عثمان آئے قرآن نال پیار کیتا تے عثمان سی تے ایسا پیار کیتا ہے ابو بکر آئے قرآن نال پیار کیتا اللہ فرماندے اسی صدیق بنا چھڈیا ہے آیا عمر قرآن نال پیار کیتا ہے اللہ فرماندے نے اسی فاروق اعظم بنا چھڈیا ہے آیا عثمان نے قرآن نال پیار کیتا ہے اللہ فرماندے نے اسی ذوالنورین بنا چھڈیا ہے آیا علی قرآن نال پیار کیتا ہے اللہ فرماندے نے اسی حیدر کرار بنا چھڈیا ہے ہر چمن چمن ہر کلی کلی ہر چمن چمن ہر کلی کلی ہر نگر نگر ہر گلی گلی ابو بکر عمر عثمان علی ایک میرے نبی دا ہم سفر سونا ایشن دا بابا ابو بکر اور جڑا پھر گیا سونے نال گلی گلی ابو بکر عمر عثمان علی ایک میرے نبی دا یار پیارا جندا نام سن کے کام دا کفر سارا سونا عمر بہادر رب دا ولی ابو بکر عمر عثمان والی عثمان پیارا ذوالنورین بیعت کیتی جس دی حضرت علی بہادر شیر خدا لکے بچ صدا اسد اللہ اے چارے میرے نبی دے بیلی جویں پھل گدا کو چمیلی کہ جڑا مندا نہیں انہاں چاراں نوں جڑا مندا نہیں انہاں چاراں نوں کون ابو بکر عمر عثمان علی جڑا مندا نہیں انہاں چاراں نوں اے چار نبی دیاں یاراں نوں شالا پٹدا پھرے او شالا پٹدا پھرے گلی گلی ابو بکر عمر عثمان علی قرآن دا کی مقام ہے قرآن دی کی عظمت میں صدقے قربان جاواں ہے جنا میرے یاد آیا شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ ساری جماعت دے بڑے بڑے عالم گزرے نے ایک دن شہر دے گزرن ڈہن تے دیکھیا او بیبیاں اپنی عزت لٹان دیاں نے یعنی پیسے لیندیاں اور اپنی عزت لٹا دیاں تے شاہ صاحب دے دل اندر خیال آیا کہ یار جے قیامت نوں رب نے پوچھ لیا کہ انہاں بیبیاں نوں باز کیتی سی کہ نہیں تے میں اللہ نوں کیویں جواب دیاں گا تے سیدنا شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ قرآن دل دے اندر سوچا یار میں کیوں نہ قرآن پڑھ کے سناواں تے قرآن پڑھن لگے سنان لگے تے بیبیاں نوں کہن لگے بیبیو اللہ تو ڈر جو باز کیتی تے 28 بیبیاں نے 28 دیاں 28 کلمہ پڑھ کے مسلمان ہو گئیاں کہن لگیاں 28 دیاں 28 بیبیاں نے جدوں کلمہ پڑھیا نا مسلمان ہوئیاں توبہ کر لئی 28 نے اگے شادیاں کر لیاں نے
نکاح کر لینے اللہ اکبر اللہ انہاں چوں ایک بی بی ہے بڑی اللہ اکبر وڈیری جی بی بی ہے بڑھی عمر ہے تے کہنے بھی شاہ صاحب میری تے عمر گزر گئی ہے میں تے تواڈے نال جانا چاہنی ہاں شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ کہندے نے بی بی تو میرے نال جا کے کی کریں گی آندی ہے جنہ گھوڑیاں تے چڑھ کے تسی جہاد کردے ہو میں انہاں گھوڑیاں نوں دانا پاواں کراں گی انہاں نوں پٹھے پاواں کراں گی انہاں نوں میں چارہ پاواں کراں گی کل قیامت والے دن اللہ مینوں شہیداں جو اٹھائے گا لوگو انہاں زانیاں بیبیاں نے قرآن سنیا اللہ نے دل نوں نال منور کر دتے نے کیونکہ قرآن بھی تے کہندا پیا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم جمعہ تیار کیتا ہے اج گلاں بڑیاں لمبیاں نے تھوڑا جا ٹائم کڈ کے بیاج کالے نہ پیا جے او سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ پتہ جی کیویں مسلمان ہوئے قرآن سنیا سی انہاں قرآن سنیا مکے دے اندر جب نبی علیہ الصلوۃ والسلام نے بعد نصیحت کیتی نا دینی تبلیغ شروع کیتی حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی مکے دے کافراں ڈیوٹی لائیے آخر لگے کون ہے جڑا محمد دا سر لے کے آئے گا نعوذ باللہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ حالے کلمہ نہیں پڑھیا اج تلوار کڈیے تلوار اللہ اکبر تیز کر لئیے انعام رکھیا 100 گھوڑے ملن گے سیدنا عمر نے اج کر کے تلوار کڈی زہر دی پان لا لیے تے ارادہ کی ہے میں محمد نو قتل کر دینا ہے میں محمد نو نعوذ باللہ اللہ اکبر سر لے کے آنا ہے تے مینوں انعام ملے گا تے اج کر کے فاروق حضرت عمر فاروق اپنے گھروں اندر ٹور پے نے اللہ اکبر رستے دے اندر ایک بندہ ملے ہے کہنے لگا عمر کدھر جا رہے ہیں جو مچھاں نوں وڈ دتا ہی تے تلوار چمکائی عمر کہنے لگا میں اج محمد دا سر لین چلا ہاں میں محمد نو قتل کر دینا ہے تے بندہ کہنے لگا پہلے آپ دے گھر ویکھیدا ہے پھر اگلے تے اللہ اکبر الزام لائے گا کی مطلب ہے تیرا فرمایا تو جس محمد نو قتل کرن جا رہے ہیں اوندا کلمہ تے تیری بہن بھی پڑھ چکی ہے تیرا بنوئی بھی پڑھ چکیا ہے انہیں آقا دا ارادہ اللہ اکبر کینسل کیتا ہے اپنے بہن دے گھر چلا گیا ہے تے ویکھیا کی ہے اندروں قرآن دی بھی آواز ہوندی ہے تے بہن پڑھ دی پئی ہے طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقی الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى بہن قرآن پڑھی جا رہی ہے عمر نے جگر کے غصے دے نال منہ کھڑکایا کہنے لگا نی فاطمہ کی کیتائی یا کی پئی پڑھنی سے کہ فاطمہ کہنے لگی میں جگاں دے پیر دا کلمہ پڑھ لیا ہے میں مصطفیٰ دا کلمہ پڑھ چکی ہاں اللہ اکبر اللہ بہن تے دباؤ ڈال ہے بہن کہندی ہے عمر خبردار جے دباؤ ڈالن دی کوشش کیتی عمر حیران پریشان جڑی بہن فاطمہ عمر دے نا تو ڈردی سی اج عمر دے اگوں پئی بولدی ہے گل کی ہے یارو جو ہویا سو ہویا اخیر عمر کہن لگا فاطمہ مینوں قرآن تے وکھانا مینوں کتاب تے وکھانا جڑی پڑھنی پئی ہے بہن فاطمہ کہن لگی وے عمر تو کافر ہے تو مشرک ہے تو نہ پاک ہے کتاب پا کے پہلے غسل کر کے نہا کے وضو کر کے پھر کتاب نو ہاتھ لان دیاں گی انج کر کے فاروق نے انج کر کے قرآن غسل کیتا ہے وضو کیتا ہے تے فاطمہ دے کول آ گیا تے کہنے لگا فاطمہ قرآن پڑھ کے سنا دے فاطمہ قرآن پڑھ کے سنا دے بہن پھر ویتا پڑھ دیے طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقی الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری یارو قرآن سنتا گیا ہے
ہوندا گیا تے ہاتھ جوڑ کے کہن لگا فاطمہ اللہ دا واسطہ ہی مینوں اس پیر کول لے چلو جتوں تسی نوری بت چنے دے میں اس دار وچ جانا چاہنا جتوں تسی آ کتاب لئی تے فاطمہ کہن لگی عمر تو چودھری بندہ ہے تو سردار بندہ ہے تیرا کی پتہ ہے کہ ساڈے پیر دے اوتے حملہ کر دے ایویں نہیں جانا میں تینوں ہاتھ کڑیاں لے کے اپنے نبی دے دربار وچ لے کے جاواں تے اپنا صافہ لایا ہے اپنی پگ لئی ہے آندا فاطمہ ہاتھ بن لے ہاتھ کڑیاں لا لے پھر مینوں نبی دے دربار وچ لے چل انج کر کے بہن فاطمہ نے ہاتھ کڑیاں لا لیاں نے انج کر کے مکے دے بازاراں دو سردار عمر جا رہا ہے لوکی ویکھدے بہن عمر ایڈا وڈا چودھری نامور بندہ تے بہن نے ہاتھ کڑیاں لائیاں نے عمر نوں کدھر لجایا جا رہا ہے انج میرے آقا دارے ارقم دے اندر تشریف فرمان ہے صحابہ دی نظراں پئیاں اللہ دے نبی جی عمر آ رہا ہے آقا فرماندے نے میرے صحابہ عمر آندا نہیں پیا عمر نوں عرشاں والا مالک لے کے آ رہا ہے تے عمر اپنی مرضی نال نہیں جے ہوندا پیا عمر رب دی مرضی نال پیا ہوندا ہے اج فاروق اعظم میرے نبی دے کول آئے نے اج میرے آقا عمر نوں ویکھ کے کھڑے ہو گئے حضرت میرے حمزہ کہن لگے اللہ دے نبی جی گل سن لو اون دے کول تلوار ہے تے جے اونے بدتمیزی کیتی تو میں تلوار اچھ پھڑی میں سر لا دینا فرمایا حمزہ چاچو جی پریشان نہیں ہونا عمر جان اللہ اکبر عمر آ گیا جان جو گائے نے رہنا ہی نہیں اللہ اکبر میرے آقا جی کھڑے ہو گئے کول گئے نا تے میرے آقا نے عمر نوں سینے نال لا لیا ہے جفی پا لی ہے پھر عمر نوں کول بٹھا لیا ہے گوڈے نال گوڈا لا کے اوے جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا دشمن پرانا اپنا مرید بنا لیا اللہ اکبر اللہ جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا دشمن پرانا اپنا مرید بنا لیا انج گوڈے نال گوڈا لا کے کول بٹھا لیا عمر نوں چودھر مل گئی عالی دربار دی عمر نے قرآن سنے اللہ نے ان دے بارے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ اکبر یار قرآن ڈاکواں سنیا اللہ والے بن گئے قرآن بدماشاں سنیا اللہ والے بن گئے توجہ کرا جے آخری گل کرنا چاہنا انجنا مکے ایک بندہ سی مکے دا سردار حضرت سمامہ رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ کلمہ نہیں پڑھا تے میرے آقا نے فرمایا وہ جڑا فلانا سردار ہے سمامہ تو ہن کتھے لبے نا اونوں قتل کر دو اوندا خون معاف ہے انہاں صحابہ نوں پتہ نہیں سی سمامہ کون ہے سمامہ میرے نبی پاک دے صحابہ دے ہاتھ وچ آ جاندا ہے آقا علیہ الصلوۃ والسلام دی مسجد نبی اندر لے آ کے انہوں بانھ دتا جاندا ہے سمام دے آقا نوں دسیا جاندا ہے محبوب سونیا اسی ایک بندہ پڑھ کے لے آندا ہے اپنے علاقے دا چودھری ہے اپنے علاقے دا سردار ہے اللہ دے نبی جی اونوں تے ذرا ویکھیا جے اسی مسجد نبی دے ستون دے نال بانھ دتا ہے اللہ دے نبی آئے ویکھیا او تے سمامہ بچا پیا سمامہ نوں بنیا فرمایا میرے صحابہ تے وہ بندہ ہے جنوں میں کسے قتل کر دیا جے اللہ دے نبی دے صحابہ تلواراں کڈیاں اللہ دے نبی جی آ مارو فرمایا نہیں ان سمامہ میرے در تے آ گیا ہے سمامہ میرے کول آ گئے تو عزت پا کے جائے گا تے میرے نبی علیہ الصلوۃ والسلام صدقے قربان جاواں میرے نبی دا اخلاق بھی اللہ میرے نبی دا بولنا بھی اللہ میرے نبی نے آکھیا سمامہ تیرا کی حال ہے یہ نہیں آکھا کہ میرا دشمن ہے آنا سمام میرے نبی آنے سمامہ تیرا کی حال ہے سمامہ کہندا ہے اے محمد اوکھا بولیا ایک گل یاد رکھی اگر تے مینوں چھڑ دے گا تے تیری نوازش ہے اگر تو مینوں قتل کر دے گا تے گل یاد رکھی میں خاندانی بندہ ہاں میرے بدلہ لینے والے ہیں نے پیچھے میرے آقا نے کوئی غصہ نہیں کیتا کوئی ٹینشن نہیں سمامہ کوئی گل نہیں فرمایا صحابہ سمامہ دی روٹی میرے کولوں آئے گی اینو مسجد نال بجا رہن دیو نیت کی ہے کہ اللہ اکبر اللہ نماز پڑھاں گے
نماز کے اندر قرآن پڑھیں گے سماما قرآن سنے گا ہو سکتا ہے اللہ انہوں ہدایت دے دے دوسرا دن ہویا میرے آقا اگر روٹی آئی میرے آقا پھر پوچھتے ہیں سماما تیرا کی حال ہے کسا مختصر کہنے لگا محمد وہی جواب ہے جرا کل جواب سی تیجا دن ہویا میرے آقا کھول بہ جاندے نے سماما یار کی حال ہے تیرا آنا وہی جواب ہے جرا کل سی تے پرسوں سی اللہ دے نبی اج کول بیٹھ جاندے نے اوے تیسرے دن سرور بندے کول نے تیسرے دن سرور بندے کول نے کیویں سماما تیرے کوڑے جے بول نے ادا تے دیکھ کیوں اکھیاں مول نے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی تے زیدے ہوندی تے ترس آیا سرکاراں نوں میرے آقا نوں ترس آ گیا فرمایا صحابہ ایدیاں ہاتھ کڑیاں کھول دیو ایدیاں بیڑیاں کھول دیو اینوں آزاد کر دیو اینے جو بھی کیتا ہے اسی نوں معاف کر چھڈیا ہے زیدے ہوندی تے ترس آیا سرکاراں نوں چھڈ دیو اینوں حکم دتا اے یاراں نوں جا کے تے ملے دوستاں تے یاراں نوں مارنے عادت سردار عادت برار دی نہیں فرمایا اینوں آزاد کر دیو اینوں اللہ اکبر چھڈ دیو ایندیاں ہاتھ کڑیاں کھول دیو ایندیاں بیڑیاں کھول دیو سماما نوں کھول دتا گیا ہے سماما اللہ اکبر جان لگا ہے کہ جنت البقیع دے کول ایک کھجوراں دا باغ ہے اوتھے جا کے کھلو گیا آندا سماما پاگل ہو گئے تو بدتمیزی کرتا رہا وہ تیرے نال پیار کرتے رہے حالانکہ تو قیدی سے تیرا کام سی پیار نال بولنا تو اوکھا ہوندا رہا تے او آرام نال بول دے رہا ہے انج لگدا ہی اللہ دا سچا نبی ہے ہن سوچی پیا سوچن لگ پیا انج کر کے سوچدا پھر پیچھے آیا ہے میرے آقا فرماندے نے سماما تینوں اسی آزاد کر چھڈیا ہے تو گیا کوئی نہیں آندا محبوب سونیا آپ دا بنا کے آندے ہو گیا کوئی نہیں آندا پڑھا لو کلمہ مینوں کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسی اللہ دے سچے رسول ہو گئے مینوں دلوں تائید جی اللہ محبوبہ جی دا قرآن سنیا مینوں تے یقین ہو گیا سی تسی اللہ دے سچے رسول مینوں او ہی پتہ لگ گیا سی تسی اللہ دے نبی ہو یارو قرآن نال پیار کر لو قرآن نال محبت پا لو قرآن دی شان سمجھ لو قرآن نال جسمانی طور تے بھی شفاواں ملدیاں نے قرآن روحانی طور تے بھی شفاواں ملدیاں نے یقین کرو جدوں بندہ یقین نال قرآن پڑھدا ہے اللہ پاک جسمانی روحانی شفاواں آپ پہ عطا کر دیندا ہے یقین ہوئے اور قرآن دی کی مقام ہے اللہ اکبر آخری گلا توجہ کریا جے اللہ دے نبی فرماندے نے قیامت دا دن ہوئے گا تے جڑے حافظ قرآن نے عالم دین نے قیامت والے دن اللہ پاک انہاں دے والدین دے اوتے سر دے اوتے نورانی تاج رکھن گے نبی علیہ الصلوۃ والسلام دے حدیث الفاظ نے من قرأ القرآن وعمل بما فيه قلبس والداه تاجا يوم القیامہ ضوءه احسن من ضوء الشمس قیامت دا دن ہوئے گا حافظاں دے قاریاں دے عالماں دے علماء دے جڑے والدین ہون گے اللہ فرماندے نے قیامت والے دن اسی انہاں دے سراں تے نورانی تاج رکھاں گے او تاج جنہاں دی روشنی دنیا دے سورج نالوں بھی زیادہ ہوئے گی لوگ پوچھن گے اللہ سونیا انج لگدا ہے انبیاء کرام آ رہے ہیں آواز آئے گی انبیاء کرام نہیں اللہ سونیا نبی پاک دے صحابہ ہون گے فرمایا صحابہ بھی کوئی نہیں اللہ سونیا محدثین ہون گے فقہاء ہون گے علماء ہون گے فرمایا اے تے او عام جا لوگ نے جنہاں نے اپنے پتراں نوں عالم دین بنا چھڈیا ہے اے تے او عام جا لوگ نے جنہاں نوں اسی اولاداں دتیاں قرآن دا قاری بنا چھڈیا ہے اے اج نیت کر لو اسی انشاءاللہ کم از کم ایک بچہ قرآن دا قاری بنانا ہے قرآن دا حافظ بنانا ہے اللہ دی قسم اللہ فرماندے نے کل قیامت والے دن نورانی ممبراں تے اسی بٹھاواں گے اسی مش ویلکم کران گے استقبال کران گے کناں دا جنہاں دے بچے قرآن دے قاری نے
کنوں شان ملی عام بندے نوں قرآن دے قاری نوں تے ہلے کیا مقام ہے جنہاں نے اپنے پتراں نوں اپنے اولاداں نوں قرآن دا قاری بنایا عالم دین بنایا حافظ قرآن بنایا دعا کرو اللہ ساڈے بچیاں نوں قرآن دا قاری بنائے تے قرآن دی کی شان ہے توجہ کریا جے مکے دے نا جڑے کافر سن انہاں بیت اللہ دے اوتے قصبت گل مکن لگی بیت اللہ دے دیوار دے تے نا شعر و شاعری کر کے تے لکھیا کرتے تے ایک شاعر آندا وہ آ کر کے نا شعر پڑھدا جنہاں دا شعر چنگا ہوندا اونوں انعام دیندا تے میرے مصطفیٰ کہندے نے علی جی مصطفیٰ جی آقا جی فرمایا جتے شعر لکھے نے ایتے قرآن دی ایک سورت لکھیا کیڑی سورت بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر حضرت علی پاک آئے نے اینا شعراں دے اوپر قرآن دی چھوٹی جی آیت لکھ دیتی ہے قرآن دی چھوٹی جی سورت لکھ دیتی ہے شاعر آیا شعر پڑھدا جا رہا ہے لوکاں نوں انعام دتی جا رہا ہے شعر پڑھدا جا رہا ہے لوکاں نوں پیسے دتی جا رہا ہے انعام نال نوازی جا رہا ہے جدوں قرآن دی اس صورت تے آیا انا اعطیناک الکوثر ما اللہ اکبر پڑھدا ہے بار بار پڑھدا ہے آخر تے مجبور ہو گیا ما ھذا قول البشر ساریاں گلاں لوکاں دیاں بناوٹی گلاں نے ساریاں گلاں لوکاں دے آپ دے کولوں بنائیاں نے لیکن آج جڑی گل ہے ما ھذا قول البشر یہ کسے بشر دا کلام نہیں یہ کسے آدمی دی گل نہیں یہ تے انج لگدا ہے جویں عرشاں والے رب دا قرآن ہے انج لگدا ہے جویں عرشاں والے رب دا قرآن ہے اتر کر زویرا سے صبح قوم آیا ایک نسخہ کی میا ساتھ لایا ہے عرب کی زمین جس نے ساری ہلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی اللہ رب العزت کی دعا ہے اللہ جو سنیا سنایا اللہ عمل کرنے کی توفیق عطا فرمائے اللہ سب سچا پکا ایماندار بن کے قرآن نال پیار کرنے کی توفیق عطا فرمائے اللہ سارے روزے رکھنا قرآن پڑھنا اللہ پاک اپنی بارگاہ کے اندر قبول منظور فرمائے آمین ثم آمین رمضان دے وقت ایک مسئلہ سنو کہ عام مسئلہ کہ ساری دا جڑا ٹائم ہے کنے بھی تکر تے کدوں ختم ہو جاتا ہے اصل وچ ساری دا ٹائم اودوں ختم ہو جاتا ہے جدوں اذان شروع ہو جائے جدوں اذان شروع ہو جائے اودوں ساری دا ٹائم ختم ہو جاتا ہے اذان ہوندی اودوں جدوں ٹائم ختم ہو جاتا ہے لیکن دین دے اندر رخصت بھی ہے دین بڑا پیارا ہے دین دے اندر نرمی بھی ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جدوں اذان ہو جائے تے کھانا پینا بند کر دو ہاں ایک چیز تسی کھا رہے ہو تسی ہاتھ وچ روٹی پھڑی ہے چائے پی لو کپ دے ہاتھ وچ اذان ہو بھی جاوے نا تے تسی چاہ مکمل پی لو کہ مسئلہ ہے کھانا کھا رہے ہو اذان ہونے لگ پئی تسی کھانا مکمل کھاؤ ساڈے بڑا کی رواج ہے روٹی کھا کے بیٹھے ہاں تے گلاس رکھیا کول جدوں اذان ہوندی تے اولا پانی پی لیں یہ نہیں مسئلہ ٹھیک ہے مسئلہ ایویں آ اگر تسی کھانا کھاندے پے ہو لقمہ تہاڈے ہاتھ وچ اذان بے شک ہو بھی جائے پھر تسی کھانا ادو چھڈو جدوں تسی رج کے کھا لو اگر یہ آکھو یار جدوں بانگ دا نیڑا ہوے گا میں روٹی پھر شروع کراں گا تے بانگ دے وچ کھا لاں گا یہ مسئلہ ٹھیک نہیں ہے نبی پاک نے اس مسئلے کو منع فرمایا اللہ کی دعا ہے اللہ سب عمل کرنے کی توفیق عطا فرمائے باقی دعوانا الحمدللہ رب العالمین